بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ تے بڑائی کالا اے۔ حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ تے بڑائی کالا اے۔ تیرے اندر ایسی کیڑی خوبی ہے، تینوں ہر کوئی چمن والا ہے۔ تے حجر اسود مر جواب دیتا، میرا رنگ تے بڑائی کالا ہے۔ مینوں دنیا تا چم دیئے، مینوں چم گیا کملی والا اے۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون۔ جدی ذات ہے جو ساری کائنات دا مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنان والا اللہ ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد آدم، حضرت سیدنا جناب محمد مصطفیٰ، سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی ماؤں اور بہنوں، اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر بلایا ہے۔ ہو سکتا ہے اے ساڈی زندگی دا آخری جمعہ ہوئے، زندگی دا دے پتہ نہیں۔ دعا کرو اللہ اگر زندگی اندر کوئی اور جمعہ ہے وے اللہ سانو بر وقت ادا کرم دی توفیق عطا فرمائے۔ حضرات پچھلے جمعہ دے اندر اور جتنے دو تین خطبے گزرے نے، انہاں دے اندر آل رسول حضرت سیدنا حسین، حضرت حسن اور سیدہ فاطمہ، انہاں دا ذکر کیتا گیا ہے۔ حضرات اہل بیت اصل حقیقت دے اندر، اہل بیت اندر جڑے سب تو اول نے او نبی پاک علیہ السلام دیاں بیویاں نے۔ اور اہل بیت دے بارے ساڈا ایمان ہے کہ ساڈا ایمان ادو تک مکمل نہیں ہوندا جدو تک اسی دلوں اہل بیت دی عزت نہ کریے۔ تکریم ہے لازم سیدان دی، پر سید ہندہ کونے آ پڑھ حدیث پیغمبر دی، تیرے دپ جان سارے دونے۔ تے تلیاں تے چک کے نبی نے حسن نو، تلیاں تے چک رسول اللہ نے حسین نو، تے لگے اے فرمونے اے بیٹا میرا سید ہے، اد تو سونا کونے۔ اے آل بیت دا ایک ایک شہزادہ عزت والا جنتی ہے۔ اور آل بیت پتہ کون نے؟ جنہ دا ذکر نہ کریے تے ساڑی نماز بھی قبول نہیں جی ہوندی۔ اے تو انہوں دسنا لیا گلہ نے تو انہوں پتہ لگ جائے، تو اڑے علم اندر اضافہ ہو جائے۔ اسی نماز پڑھنے ہاں، اگر نماز اندر درود نہ پڑھیے تے نماز قبول نہیں ہوندی۔
عمرے دے دوران نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا، آل بیت دا ذکر کرنا، اللہم صلی علی محمد و علی آل محمد صلی اللہ علیہ وسلم، اور آل بیت دا بندہ منکر ہوئے او دی نماز دا کوئی فائدہ نہیں، او مسلمان ہی نہیں ہو سکتا۔ اے جڑا جمعہ ہوندہ ہے، میرے ہر جمعے میرے دل دی حسرت ہوندی ہے تو نبی پاک دے گھر والے ہم دا پتہ ہوئے کون کون عزت والا، ویسے تے سارا کرانہ ہی شان والا ہے۔ میں ایک خاتون دا ذکر کرنا چاہنا، ایک خاتون اول سب تو پہلا نبی پاک علیہ السلام دی جو بیوی بنی ہے اور نبی پاک علیہ السلام دے نال قدم با قدم کھڑیاں ہو کے وفا دی اخیر کرنے والی، عزت دی اخیر کرنے والی، نبی پاک علیہ السلام نل اپنی جان مال تو زیادہ محبت کرنے والی نبی پاک دی اے بیوی خاتون اول جنہ دا نام سیدہ خدیجہ الکبریٰ کہو رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک علیہ السلام نل سب نالو پیالہ اس جگہ تے سیدہ نے وفا کی تھی جدو نبی پاک دا سارے نے ساتھ چھڑ دیتا۔ وہ لوگوں سیدہ خدیجہ دا مختصر تعارف ہے، انہاں دی پیدائش 556 عیسوی دے اندر، اور آج دی ڈیٹ دا حساب لگایا جائے 30 اپریل مکہ دے اندر ایک مالدار شخص دے گھر دے اندر پیدا ہوئیاں۔ سیدہ خدیجہ دا تعلق عرب دے قریب قبیلے قریش دے نالے، اور سیدہ خوبصورت بھی سن، حجِ اسلام اندر نہیں، پہلا ہی سیدہ دا لقب طاہرہ بلایا جاندہ سی، پاکیزہ عورت۔ اور حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا اے انہاں دے والد کاروباری معاملات دے اندر سٹرونگ سن، کاروبار اچھا سی۔ سیدہ دا پہلا نکاح ہویا ایک جگہ تے، انہاں دا خامد وفات پا گیا، پھر دوسری جگہ تے سیدہ دا نکاح ہویا، انہاں دا دوسرا خامد انہاں نے چھڑ دیتا، تیسری جگہ تے نبی پاک علیہ السلام دی ازواجی زندگی دے اندر سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ آئیاں۔ ابو حالہ انہاں دا پہلا خامد سی، پھر دوسری جگہ تو طلاق ہوئی، تو نبی پاک علیہ السلام دی اے بیوی کتنی عظمت والی، اور اللہ پاک نے نا انہاں ساریاں بیویاں نو مومنہ دیاں ماما بنا دیتا ہے۔ بڑی محبت نل ماں دا ذکر ہون والا ہے، ہمہ تنگوش ہو کے چست ہو کے پیار تے محبت نل ادب نل محبت نل سنیا جے ایک کون سیدہ کائنات ہے۔ وہ لوگوں وفا کرنے والا ایک چگیاں دے اندر بھی رہندا ہوئے، اللہ وفادار بندے نو کدی ذلیل نہیں جے کردہ۔ اے بے وفائیاں یاراں نال، اے بے وفائیاں ماں باپ نال ایک کرنیاں چھڑ دیو۔ جڑا بندہ وفادار ہوندہ ہے اللہ کو یار بھی وفادار عطا فرما دیندے نے، اور وفادار بندے نو اللہ پاک نے اے سیدہ خدیجہ نے اپنی زندگی اندر مصطفیٰ تے نال وفاواں کیتیاں۔ اللہ نے آج 1400 سال گزر گئے، آج بھی ممبر و محراب تے اس عورت دا ذکر ہو رہا ہے۔ کیوں کہ اس عورت نے نبی پاک نال وفاواں کیتیاں۔ وفا کرنے والے بندیاں نو قیامت تک یاد رکھیا جاندہ ہے، بے وفا بندیاں نو کوئی پوچھ دا بھی نہیں دے، اپنے دل نو بڑیاں کر کے ہر ایک نال وفا کرم دی کوشش کریا کر۔ بڑی محبت نال سیدہ کائنات دی زندگی ویکھے آج درہ۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ اے سیدہ خدیجہ بنت خویلد بڑی محبت نال عثمان دا ذکر سنیا جے، پیار دیاں گلاں، اور رب دا قرآن 21واں پارہ ہے، سورت دا نام سورت احزاب ہے، اللہ دا قرآن 5 نمبر
آیت اللہ نے نبی دیاں بیویاں اور مومنہ دیاں ساڑیاں ماں دا ذکر کیتا ہے تے جڑا ماں نو نہیں ماندا حضرات ماں باپ دا گستاخ بندہ دنیا تے بھی ذلیل آخرت دے اندر بھی ذلیل ہو جائے گا۔ نبی پاک علیہ السلام نے 12 نکاح فرمائے نے، سیدہ خدیجہ نال نکاح کیتا، سیدہ عائشہ نال کیتا، سیدہ ماریہ قبطیہ نال کیتا، سیدہ ام سلمہ نال کیتا، سیدہ جویریہ نال نبی پاک دا نکاح ہویا، اماں جی سودا نال نبی پاک علیہ السلام دا نکاح ہویا، اماں جی ممونہ نال نبی علیہ السلام دا نکاح ہویا۔ اے سب نالوں پہلی بیوی خاتون انبل دا ذکر سنے ہم دے درا عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے بولو صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے بادشاہ دا قرآن آیا اے محبت نال سنیا جے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم مالک کائنات فرمان دینے فرمایا النبی اولا نبی پاک علیہ السلام دیاں بیویاں بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا نبی پاک نال پیار کرنا میں اپنی جان تو زیادہ کرنا ہے نبی پاک نال محبت میرے آقا دا ایک غلام جنہ دا نام حضرت عمر بن خطاب آکھو رضی اللہ تعالی عنہ عمر کون ہے جنہوں لڑکا بیدہ پھڑ کے میرے نبی نے منگیا آکھیا اللہم اعز الاسلام میرے عبیرہ اللہ اسلام دی عزت دی خاطر اللہ عمر دے دے یا عمر دے دے اور نبی دی دعا بن کے آیا عمر میرے آقا فرمان دینے عمر میرے نال کنی کو محبت کرنا میں حضرت خطاب دا بیٹا عمر کہندہ سونے میں اپنے مال تو زیادہ محبت کرنا میں تو اڈے نال پیار اپنی جان تو زیادہ نہیں کردہ اور سب تو زیادہ میں نے اپنی جان نال محبت آقا فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے اے بندے دا ایمان او دو تک مکمل نہیں ہونا اور جدو تک بندہ اپنی جان نالوں زیادہ مصطفیٰ نال پیار نہ کرے اسی تے اپنی جان تو زیادہ اگر محبت کرنے اسی تے آخری نبی اور جڑا در یتیم جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم دے نال کرنے میرے عبیرہ توجہ کرنا درہ محبت دیاں گلاں سنیا نے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اے ساریاں بیویاں عظمت والیاں نے شان والیاں نے اے سیدہ خدیجہ دے بارے لکھن والے نے لکھیا فرمان دیاں نے جب میں بیت اللہ دا طواف کر رہی ہیں طواف کر دیاں آکے میں اپنے گھر دے اندر لیٹیاں تے میں خواب دے اندر بکھیا وے اے خواب بکھیا سیدہ خدیجہ نے فرمان دیاں نے آسمانہ تو سورج چمک رہا وے سورج نو میں بکھیا خواب دے اندر تے چمک دا آکے میرے گھر دے اندر
گر گیا ہے میرے گھر دے اندر آسمانہ تو سورج آیا وے تے سیدہ جلدی نال بیدار ہویاں تے ویکھیا سورج آیا ایدیاں روشنیاں ساری دنیا تے پھیل گئیاں نے ورقہ بن نوفل انام دا رشتے دارے تے سیدہ فرماندیاں نے ورقہ رات میں ایک خواب دیکھے آوے خواب دیکھے آوے آسمان دا سورج میرے گھر دے اندر تے ورقہ بن نوفل کہندے نے تینوں مبارک ہووے تیرا ہون نکاح اس نبی نال ہون والا وے اور جڑا آخری نبی ہوئے گا اور جڑا آخری پیغمبر اللہ دا نبی ہوئے گا آخری پیغمبر تیرے گھر دے اندر آوے گا او دیاں گلاں تے او دیاں جڑیاں اور جڑا اللہ دی وحدانیت نو بیان کرے گا او دیاں روشنیاں ساری دنیا تے پھیل جان گیاں وہ ختم نبوت دا ہے سالار آیا نبوت دے بوے نو ہے مار آیا نواں پیر جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ نے خواب دیکھی نا ایک دن انام دا غلام میسرہ قریب آیا سیدہ دا غلام فرماندہ باجی خدیجہ میں توڑے نال ایک گل کرنا چاہنا ہوں ایک غریب بندہ وے او دا نام محمد بن عبداللہ او دا باپ کوئی نہیں تجارت گیا سینا تے رستے دے اندر او دا باپ وفات پا گیا وے او دی 6 سال تو بعد ادی اممہ میں دنیا تو تا ٹر گئی ہے ابو طالب دی گھر دے اندر اے پرورش پارے آوے خدیجہ اگر تسی کہو اسی تھوڑا جیا مال اونوں میں دے او دے گھر دے حالات ٹھیک کوئی نہیں تے سیدہ اگے تلاش دے اندر نے او کیڑا ہوئے گا جڑا میری زندگی دے اندر آوے گا آکھیا میسرہ لہجہ خجورا او دے نال رمی تے سارے سفر دیاں گلہ منوں دسنیاں نے میرے آقا سواری تے سوار ہوئے نے میرے ابیرہ نوجوانوں ایتھے میں ایک پیغام دینا چاہنا سنیاں جے آقا سواری تے سوار ہوئے نے اور لوگوں ملک شام وال میرے نبی تجارت دے سلسلے نہ نکلنا لگے نے اور لوگاں دے سارے آمدیاں انج سواریاں کھڑیاں ہو گئیاں نے اور لوگ مال لے کے میرے ابیرہ شام دے علاقے وال جان لگ دینے سارے آمدے ماں باپ کھڑے نے پترا جتھے پیر ہووی اتھے خیر ہووی اور میرے آقا دے سجے بھی کوئی نہیں میرے نبی دے کھپے بھی کوئی نہیں آقا نے وکھیا وے اور کسے نو ماں تسلیاں دے کے ٹو رہی ہے اور کسے نو باپ تسلیاں دے کے ٹو رہا وے میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام نا دعاواں دین والی اماں کوئی نہیں تے پیار کرنا والا باپ کوئی نہیں میرے ابیرہ میں وکھیا وے نا پتر بار دے ملک جان لگ دے سعودیہ عربیہ دے اندر یا کسے ملک ور روانہ ہوئے نا تے سارے دعاواں کر دینے ویر تے ویر نال پیار کر دیا آمدے نے ویرہ جتھے پیر ہووی اتھے خیر ہووی پیار دیاں گلاں سارے کر دینے تے ماں کہندی پترا ٹائم دے نال کھانا کھاویں تے اپنا حال دسدا رویں میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے پیغمبر نو دلاسے دین والا کوئی نہیں ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں دار دار تو تکے پین اونانو تے مر گئیاں جنان دیاں ماما
ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ ماما باج محمد بخشا تے سارا ملک بیگانہ میرے امیر سنیا نے بڑا سیک ہوندا ہے چھوڑے آمدی اگ دا بڑا سیک ہوندا جے چھوڑے آمدی اگ دا جماما جنہ دیاں ٹر جاندیاں نے میرے آقا دیاں اکھاں برشیاں نے تے اپنی ماں دا پیار یاد آیا اے کاش میرا بابا زندہ ہونا اے ماں باپ تسلیاں دے کے سینے لا کے اپنے لال نو روانہ کر دینے میرے آقا علیہ السلام نکلے نے اے نوجوانوں مسلمانوں میرے پیغمبر علیہ السلام چلے گئے میرے ابیرات میسرہ غلام نے اے سارا منظر ویکھے آوے تے آیا سیدہ خدیجہ نو کہندا وے آندا خدیجہ میں جدوں اے نال ٹر گیا سا میں اس محمد بن عبداللہ دے اور جدوں نال گیا منا تجارت نا میرے ابیرہ کہندا وے آندا خدیجہ آسمانہ تو ایک بدل آکے دے اوپر سایہ کردہ ریاوے آسمانہ تو بدل دا ٹکراؤ دے اوتے آکے سایہ کردہ ریاو جدو اسی پہنچے ملک شام دے اندر بارش دی بجا تو خجورہ گلیاں ہو گئیاں سن تے اے جڑا محمد ایک درخت دے نیچے بیٹھ گیا سینا ایک عیسائیاں دا بہت بڑا پادری آکے آمدہ میسرہ کون ہے اے جڑا درخت دے تھلے بیٹھا وے آکھیا ایدہ نام محمد بن عبداللہ وے فرمایا ایک گل یاد رکھیں اے کوئی عام نہیں ہو اے اللہ دا نبی دا نام محمد صلی اللہ علیہ وسلم حج نبوت دا اعلان نہیں کیتا اے غلام میسرہ سیدہ خدیجہ نو پیادہ دا آندہ فرماندیاں نے پھر کی ہویا آکھیا انہاں نے خجورہ اور جڑیاں گلیاں سن انہاں دا ریٹ کم کر دیتا اور جڑیاں خجورہ سکیاں سن انہاں دا الگے انہاں دا الگے انہوں تے اسا امانت دار پایا وے انہوں تے اسا سچا پایا وے اور نوجوانوں آج بڑے لوگ ایسے نے اور جڑے اپنے پھل فروٹ بیچ دینے اور دکانداریاں کر دینے تھلے جڑا سامان ہوندا وے اور تھلے جڑے ہوندے نے داغدار چیزانو رکھ کے نچیاں چیزانو اوپر رکھ کے سیل کر دے ہوئے نظر آندے نے تینوں رب دا واسطہ وے جھوٹ بول کے اپنا مال نہ بیچیا کر اپنے پیسیانو حرام نہ کریا کر آندے نے ایتے امانت دار تے آج دی تاریخ اندر اینا منافع کسے نو نہیں ہویا جنا منافع محمد الرسول اللہ نو ہویا وے تجارت ہوئے تھے میرے مصطفیٰ جیسی اخلاق ہوئے تھے میرے نبی جیسا کردار ہوئے تھے میرے نبی جیسا چال ہوئے تھے میرے نبی جیسی حیا ہوئے تھے میرے نبی جیسی میرے ابیراؤ میرے پیغمبر نے تجارت دے میدان اندر میرے نبی سب تو آلہ نے عزت دے میدان اندر آقا سب تو آلہ نے سیدہ نے جدوں گلہ سنیا نے انہاں دی ایک سہیلی انہوں پہ جے آتے ہم دیاں نے جا کے انہاں دے نال گل کرنا میرے رشتے دی انہاں گل کی تھی نفیسہ عورت دا نام ہے میرے آقا نو دسیا وے ابو طالب تے امیر حمزہ سیدہ خدیجہ دے گھر آئے نے انہاں رشتہ کیتا وے تے میرے مصطفیٰ دا نکاح ہویا سیدہ کائنات امی خدیجہ نال نکاح ہویا میرے آقا دا آقا سامنے بیٹھے نے تے میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں لگ گئیاں نے فرمایا خدیجہ تیرا میرا آج نکاح ہویا وے انج لگدا تیرا میرا نباہ نہیں ہو سکے گا پھر سیدہ فرمان دیاں نے سونے آنکھ میں
دیاں گلاں کر رہے ہو میں تے تھوڑی تلاش دے اندر مینوں آسمان دے رب نے خواب دے ذریعے دی دسیا اللہ دے پیغمبر کیویں دیاں گلاں کر رہے ہو نا فرمایا خدیجہ تینوں پتہ ہے مینوں مال نال پیار کوئی نہیں تینوں پتہ ہے دنیا دیاں دولتاں نال محبت کوئی نہیں تو مالدار ہے تے میں یتیماں میرے سر تے باپ کوئی نہیں میں مال نو پسند نہیں کردا اے سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی اے سیدہ فرما دیا نے میرے سونے آؤ اے غم نہ کریا جے آج تو میں بھی تواڈیاں میرا مال بھی تواڈا ہے سونے جتھے چاہو تسی خرچ کر سکدے ہو اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نا میرے ابیرا اے غار ہرا دے اندر گئے نے اللہ دا حکم آیا جبریل آئے نے آ کے آمدے نے سونے اقرا اقرا پڑھو ذرا اقرا بسم ربک الذی خلق میرے ابیرا جدو میرے آقا نو فرمایا آقا فرماندے نے ماں آنا بیکارین میں پڑھیا کوئی نہیں دوبارہ جبریل نے اج نبی پاک نو اپنے قریب کیتا وے اوے کٹیا میرے مصطفیٰ نو فرمایا آقا پڑھو اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم كلا ان الانسان لا يطغى ان رآه استغنى میرے آقا علیہ السلام نے پڑھیا وے اور پہلی دفعہ پہلی وحی آئی ہے میرے نبی دے آقا دا جسم کم دا پہ آوے میرے آقا گھر آئے نے آکھیا خدیجہ زمبلونی زمبلونی چادر میرے اتے چادر پا دیتی جاوے انج لگتا میری جان نکل دی جا رہی ہے تے سیدہ کائنات فرمان دیا نے نوجوانوں بیوی وفادار ہووے نا بیوی اللہ دی ولیہ ہووے نا بیوی چنگی ہووے نا تے اپنے خامد نو پریشان نہیں جے ہون دیں دے سیدہ کائنات فرمان دیا نے اللہ دے نبی جی تسی کیویں دیاں گلاں کر رہے ہو اور تسی تے یتیماں نال پیار کرن والے ہو اور تسی تے غریباں دا خیال رکھن والے ہو اللہ دے پیغمبر کیویں دیاں تسی گلاں کر رہے ہو سونےاں تواڈے ورگے لوگاں نو اللہ ضائع نہیں جے کردا تواڈے جے لوگاں نو اللہ پریشان نہیں جے کردا میرے ابیرا جدوں سیدہ حضرت خدیجہ نے اے گلاں کیتیاں نے تے میرے آقا علیہ السلام فرمان دے نے میریاں ساریاں پریشانیاں ختم ہو گئیاں نے میرے ابیرا بیوی ہووے تے سیدہ خدیجہ جیسی عزت کرن والی ہووے اپنے خامن دا خیال رکھن والی ہووے سیدہ خدیجہ نے گلاں کیتیاں آکھیا والذی نفسی بیدہ مینوں قسم اس رب دی جدی قدرت اندر میری جان ہے اللہ دے نبی جی تواڈے جے لوگاں نو اللہ ضائع نہیں جے کردا سیدہ کائنات سیدہ حضرت خدیجہ نے جدوں دلاسا دتا تے فرماندیاں نے کلا بلہ میرے ابیرا سنیا تے الفاظ فرماندیاں نے کلا بلہ ما یخزیک اللہ ابدا فرمایا پریشان نہ ہویا جے اللہ تواڈے جے لوگاں نو کدے بھی ضائع نہیں جے ہون دیندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے ابیرا توجہ کراندا رہو آقا پریشانیاں ختم ہو گئیاں نے اللہ پاک نے کنیاں عزتاں دتیاں اللہ پاک نے کنیاں شاناں دتیاں سیدہ خدیجہ نو اللہ نے مومناں دی ماں بنا دیتا وے میں محبت نال انہاں دی عظمت اندر چند جملے سنیا جے محبت نال حسنین دی نانی نو حسنین دی
دینانی نو عرشاں تو سلام آیا حسنین دینانی نو حسنین دینانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دینانی نو پہلی بہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی بہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کرن میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کرن ختیجہ تے ختیجہ سی اے نا صبح شام کرن خاتون اول نو جنت دا پیغام آیا حضرات سیدہ ختیجہ اللہ جتھے لیٹیاں نے اللہ قبر نو جنت دا باغ بنا دے وے آکھو آمین میرے نبی علیہ السلام قدم قدم تے محبت قدم قدم تے پیار سیدہ ختیجہ نل اور وفا اتنی کی تھی اللہ دے نبی دے قدمہ تو سارا مال قربان کر دیتا سیدہ ختیجہ نے وہ لوگوں اللہ پاک دی قسم ہے جڑیاں عورتاں نبی دیاں بیویاں دی سیرت پڑھ لیندیاں نے وہ کدے اپنے خامندیاں نافرمان ہو سکدیاں نہیں ہو سکدیاں عزت ہووے تے انج دی ہووے سیدہ ختیجہ ایک دن نبی پاک علیہ السلام مکہ دے اندر اپنے گھر دے اندر بیٹھے نے دروازہ کھڑکیا سیدہ ختیجہ نال تھوڑی دیر پہلے نکاح ہویا میرے نبی دا عزیزان من میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سارے ایک دفعہ ایک بلند آواز نال نبی دی ذات درود پڑھیا جے تاکہ ساڈا ایمان میں تازہ ہوئے گا اللہ پاک رحمت دے دروازے بھی کھول دے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ ختیجہ دے نال اپنے گھر دے بیڑے دے اندر بیٹھے ہوئے نے دروازہ کھڑکے آوے میرے عبدیرہ دروازے تے میرے آقا جلدی نال آئے نے دروازہ کھولے آوے ایک ضعیف عورت کھڑی ہے ایک بڑا پہ دے اندر اماں کھڑی ہے آقا فرمان دینے تو کون ہے اج میرے مصطفیٰ دا ہاتھ پکڑ لیں دیئے میرے عبدیرہ توجہ کرنا دراؤ میرے آقا داؤ انہیں ہاتھ پکڑے آوے تے چمنا شروع کر دیں دیئے میرے نبی دے ہتھانوں چمے آوے آقا فرمان دینے اماں جی اماں تُشی کونوں تے کتھوں آئے ہو فرمایا پتراؤ مینوں چنگی طرح بیکھ لیم دے میں تینوں دسنیاں میرے آقا نو ویندیے تے اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں فرمایا محمد میں تیری ماں رضائی ماں حلیمہ آئیاں تو جو ساڑھے گھر دے اندر پرورش پاندھا رہے آویں تو ساڑھے گھر دے اندر جدو آیا تے ساڑھے گھر دیاں غریبیاں مک گئیاں ساڑھے گھر دے اندر اللہ پاک نے رحمتاں دا نزول کر دیتا زینا میرے عبدیرہ تے فرما دیاں نے پترہ جدوں دا تو
تر گیا میں گھر دے اندر حالات ٹھیک کوئی نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اپنے بچپن دے ایام یاد آ گئے اور جدوں کوئی نہیں سی چکدا اور جدوں کوئی نہیں سی سینے لاندا میرے پیغمبر نو اٹھایا اما حلیمہ نے آقا جلدی نال اندر لے کے آئے نے فرمایا ختیجہ اے او میری ماں اور جنہیں کنی دیر منو اپنی پرورش اندر رکھے آزینا اے میری رضائی ماں میں اور جدو جمن والی ماں ٹور گئی تے میرے نال وفا کرن والی اے میری اماں حلیمہ میں میرے عقیرہ بٹھایا میرے مصطفیٰ نے تے سیدہ حضرت ختیجہ نا اور محبت کر رہی نے میری ماما بہنہ بھی آئیاں نے میں خواتینوں پیغام دے مانگا بڑی محبت نال سنیام دے دارا جس گھر دے اندر جائی داوے اگر بچے دے ماں باپ نو اچھی عزت مل دی ہوئے نا میرے عبیرہ اور جی میں اپنے ماں باپ دا ادب کرنی ہے ایمیں ہی جا کے اپنے خامن دے ماں باپ دا ادب کریا کر اور جدو خامن دے ماں باپ دی عزت اپنے والدین دی طرح کریں گی کدے بھی گھر دے اندر خوشحالیاں نہیں مکن گیاں گھر دے اندر ازمیشاں نہیں آن گیاں معاشرے دے اندر طلاقاں عام نہیں ہون گیاں اپنے ماں باپ واسطے بڑی عزت لیکن اپنے خامن دے ماں باپ دی عزت نہیں کر دیاں سیدہ ختیجہ محبت کر رہیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اماں جان میرے آقا نو فرمان دیاں نے آندیاں نے سونے آؤ اللہ دے نبی دی کر دے حالات ٹھیک کوئی نے ایک ہفتہ میرے پیغمبر دے گھر رہیاں نے تے جدوں واپس جان لگیاں نے میرے نبی نے 2 اونٹ منگوائے نے انہاں دے اوپر میرے نبی نے گلہ لد دیتا ہوئے آقا فرمان دینے اماں نہ جاویں اجے واپس نہ جاویں میرے آقا بازار دے اندر آئے نے میرے نبی نے لباس خریدے آؤ ایک اماں حلیمہ واسطے خریدے آوے ایک اپنی پین شیمہ واسطے خریدے آوے میرے عبیرہ نوجوانوں کدی اپنے ماں باپ نو بازار لے کے جایا کر اپنے باپ دی پسند دا سوٹ لے کے دیا کر یاران دے نال بازار جانا میں کدی اپنی اماں نو بازار لے کے جایا کر ساریاں محبتاں تیریاں بیوی واسطے ساریاں گلاں تیریاں بیوی واسطے ساریاں محبتاں تے پیار بیوی واسطے اپنے بڑھے ماں باپ دی تکریم کریا کر اپنے بڑھے ماں باپ اللہ دی قسم میں جمعہ دی وسادت نال پیغام دینا چاہنا ماں اور جس گھر دے اندر ایک بزرگ ہوئے نا اللہ اٹھے رحمتاں برکتاں دا نزول کر دیندہ رے آج کل دیاں اولادا اور جی میں ابا بزرگ ہویا وے انہوں دودھ لین کل دیتا ابا اے فلاں کام میں کر کے آنا اے کردہ راشن میں لے آکے دینا اے بال تمبے دی کوری ہندی تے اثر ہندہ وچ بیاں اور جو ماں پیو کر دے لوگو اوہو کر دے پتر تیاں آج جمین دا سلوک اپنے والدین نہ کرے گا تیری اولاد بھی تیرے نال ایہوئی سلوک کرے گی نا اے سیدہ ختیجہ میرے عبیرہ آقا آئے نے فرمایا اماں اے تیرا لباس ہے اے میری بہن شیمہ دا لباس ہے اے سیدہ ختیجہ فرمان دیا نے سونیا میں بھی ایک توفہ رکھے آوے ایسا تاڑی ماں رضائی واسطے اے 40 بکریاں دا ریور سیدہ ختیجہ نے توفے اندر اماں حلیمہ نو دیتا ہوئے اے اماں حلیمہ نکھرن لگیاں نے میرے آقا فرمان دینے اماں منو تو بڑا پیار کر دی رہی ہیں اماں میں تیرے گھر دے اندر پرورشاں پائیاں نے اماں مک جاوے سمان تے دوبارہ آ جاویں تھے منو دس دے میں نوجوانوں اے نہ
ہووے تیری ماں اج دوائیاں تو ترس دی دنیا تو ٹر جاوے میرے پیغمبر نے اپنی رضائی ماں دا ادب کر کے دسے آوے اپنی رضائی ماں نال میرے ابیرا حسن سلوک کر کے دسے آوے آج بابا بزرگ ہو گیا وے تیری خاطروں نے اپنی ساری جوانی ضائع کر دیتی ہے اور تیری خاطروں نے نہ دھوپ ویکھی نہ چھاں ویکھی ساری زندگی تیرے سکول دیاں فیساں دیندہ رہا آج جوان ہو گیا میں میرے ابیرا یاراں دے اندر بندہ کھڑا ہوئے نا اے بڑا باپ آوے نا اے نظرہ پھیر لیندہ ابا میرے یاراں دے سامنے نہ آیا کر او کی کہنگے ایڈا بڑا تیرا یارے میرے ابیرا ایڈا بڑا تیرا باپے میرے ابیرا توجہ جڑا ماں باپ دا ادب نہیں جے کر داؤ مالک کائنات فرمان دینے انہاں دے اگے اوف نہیں کرنی میرے آقا فرمان دینے فرمایا رضا الربی و رضا الوالدی رب بالدی رضا اندر رب دی رضائے میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ کائنات نے روانہ کیتا وے میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام نے نبوت دا اعلان کیتا وے آقا فرمان دینے اے مکے دیو مشرکو ایک گل یاد رکھے آجے اے مشکل کشا اللہ رے اللہ نے منو آخری نبی بنا کے بھیجے آوے ختم نبوت دا تاج پہنا دیتا وے میرے پاک پیغمبر نے نبوت دا اعلان کیتا وے نا سجے بھی دشمن کھبے بھی میرے نبی دے دشمن بن گے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی گل سچی تے میٹھے زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا اینا ظالمہ نے پروپوگنڈا کیتا وے میرے پیغمبر علیہ السلام شیب ابی طالب دی جیل اندر بند کر دیتا گیا صحابہ بھی اس جیل دے اندر میرے نبی دی بیوی بھی اس جیل دے اندر میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے 3 بیٹے سن ایک دا نام قاسم ایک دا نام عبداللہ میں اللہ پاک نے 4 بیٹیاں سیدہ خدیجہ دے بطن اندروں عطا فرمائیاں اور 2 بیٹے عطا فرمائے نے ایک بیٹا سیدہ ماریا قبطیہ دے بچوں عطا فرمایا شیب ابی طالب دی جیل اندر 3 سال دا عرصہ گزر گیا بے گناہ قیدی آسیز جیل دے اندر بند ہوئے نے میرے آقا علیہ السلام دے صحابہ فرماتے نے اسی پتھر اسی پتے کھا کھا کے گزارا کرنے ساؤ انہاں نے ساڑھے تک کھانا میں صحیح طرح آنے دیتا میرے ابیرا میرے آقا دی بیوی سیدہ خدیجہ شیب ابی طالب دی جیل اندر میرے ابیرا پوکھ دی وجہ تو اور پیاسیاں زیادہ دے رحم دی وجہ تو انہاں دی طبیعت خراب ہو جاندی ہے اور نوجوانوں جنہاں نے راج کے کھادا ہوئے انہاں دے کولوں بھوکھا کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے اور جڑا صحیح کھان دے پیندے ہوون انہاں دے کولوں بھوکھیاں رہنا بڑا اوکھا ہوندا جے اور جنہاں راج کے کھادا ہوئے انہاں دے کولوں غریبیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے انہاں دے کولوں میرے ابیرا ازمیشاں کٹیاں نہیں جے جاندیاں اور جدو 3 سال بعد سیدہ نو رہا کیتا گیا تے سیدہ اپنے گھر دے اندر میرے آقا ہجے گھر نہیں گئے سیدہ فاطمہ آئیاں فرماندیاں نے بابا میں ساری زندگی تواڈے کولوں کچھ بھی نہیں منگیا اللہ دے نبی جی اے میرے ابو جان میں ایک گل کرنا آئیاں سیدہ فاطمہ نو آقا فرماندے نے میری تی فاطمہ کی گل سیدہ فاطمہ سب نالو چھوٹی بیٹی ہے میرے نبی دی فرمایا بابا آج تک کچھ نہیں منگیا ایک دعا کرو میری اماں خدیجہ بیمار نے اللہ دے نبی دی دعا کرو نا اللہ میری اماں نو صحت عطا فرما دے
اللہ اس مجلس اندر بادشاہ ایسے بیمار نے جنہوں ڈاکٹرہ نے جواب دے دیتا وے اللہ شفا مانگا خزانہ تیرے کولے بادشاہ اگر کسے دی قسمت اندر اللہ اولاد اللہ کسے دی قسمت اندر شفا نہیں تو دے میں تینوں پوچھن والا کوئی نہیں اللہ میں تھے جن مسلمان بیمار آئے نے بادشاہ شفا عطا کر دے اللہ ڈاکٹر غلام مصطفیٰ رحمہ صاحب نو اللہ شفا عطا فرما دے سیدہ فاطمہ گل کی دیئے آقا جلدی نل گھر آئے نے سیدہ ختیجہ نو ویکھیا کمزوری دی حالت تے میرے نبی نو فرما دیا نے اللہ دے نبی دی میں بڑے چامان دے نال محبتہ کر دی رہی ہوں جدو میرے نبی نو پتھر مار دے سن آقا گھر آن دے سن سیدہ میرے نبی دا اللہ صاف کر دیا نظر آن دیا سن نالے دلاشے دے اور جدو سارے خلاف سن تے سیدہ میرے نبی نال کھڑیاں ہو جاندیاں سن سیدہ فرماندیاں نے سونیا انج لگدا اج زندگی دا سفر مک گیا وے انج لگدا جدائیاں دا ویلا قریب آ گیا وے اجے تے میں مزوحا دا چہرہ رج رج کے ویکھیا وی کوئی نے اجے تے واللیلی اذا سجا دیاں زلفاں رج رج کے میں ویکھیا بھی کوئی نہیں انج میرے نبی نے ہاتھ پکڑیا ہاتھ ٹلا ہویا انج زمین مل گیا تے میرے محمد دی آنکھاں برس گئیاں رونا پٹنا تے کرنا وین ویلا منا ہے جے قرآن و حدیث اندر کوئی ٹر جاوے اکھاں دا رونا جائد بندے دا کنٹرول نہیں جے ہوندہ کسے دیاں اکھاں دے اندر آنسو نرمی دی وجہ تو آ جاندے نے آقا فرمان دینے انا للہ و انا الیہ راجعون میرے نبی نے نکاح سیدہ امی عائشہ دے نال کیتا بینا میرے عبیرہ آقا اندر لیٹے نے تے فرمان دینے ختیجہ برگی میری کوئی بیوی نہیں ختیجہ ایشینا تے میرے آقا اندر لیٹے نے میرے عبیرہ ایک حالہ نام دی عورت سیدہ ختیجہ دی بہن آکے امی عائشہ نال گلہ کر رہی نے تے میرے نبی دوڑ دے باہر آئے نے فرمایا میری ختیجہ آ گئی ہے ویکھو میری ختیجہ آ گئی ہے آکھیا سونیا اے ختیجہ نہیں دے اے آواز ختیجہ دیئے ویسے اے ختیجہ دی بہن حالہ آئیے نا آقا علیہ السلام جدوں میں کھانا بنا دے فرمان دے میری ختیجہ دیاں سیلیاں نو دیو نا ایک دن سیدہ امی عائشہ فرمان دیا نے اللہ دے نبی دی او تے ایک بڑی عورت سی ختیجہ جنہوں یاد کر دے ہو اللہ پاک نے اور بھی بیویاں دیتیاں نے میرے آقا فرمان دے نے ایسا ختیجہ نو میں اس وجہ تو یاد کرنا ماں جدو کوئی نہیں شے منو کول بٹھاندا تے منو ختیجہ پیار کر دی رہی ہے ختیجہ محبت کر دی رہی ہے ختیجہ ایشینا لوگو سیدہ ختیجہ جدو وفات پا گئیاں میرے نبی کنی دیر تک سیدہ ختیجہ نو یاد کر دے رہے لوگو جنہ محبتہ کیتیاں ہوں جنہ پیار کیتا ہوئے اے محبتہ یاد آمدیاں نے ایک دن سیدہ فاطمہ صحیح مسلم دی روایت ہے فرمان دیا اللہ دے نبی میری اممہ ختیجہ کی تھے وے فرمایا اللہ پاک نے جنت اندر ایک محل عطا فرما دیتا ہے سیدہ ختیجہ جنتی نے اے مومنہ دی مائیں سیدہ کائنات ختیجہ رضی اللہ تعالی عنہ اے وفات پا گئیاں میرے آقا قدم قدم تے یاد کر دینے اے نام دی زندگی نو بیخ کے ساڑیاں محمہ بہنہ نو اپنی زندگی گزارنی چاہی دیئے جنہ اپنے تن من نالو زیادہ نبی پاک نال محبت کیتی ہے جنہ نبی پاک نال پیار کیتا ہے اللہ جتھے سیدہ لیٹیاں نے اللہ کروڑا قبر تے رحمتہ برکتہ دا نزول فرمائے اللہ انہاں دی زندگی نو ساڑے واسطے نمونہ بنایا ہے ماما دی جتنیاں نبی پاک دیاں بیویاں نے انہاں دے نقش قدم تے چلم دی توفیق عطا فرمائے زندہ رکھے اسلام تے اللہ ساڑا خاتمہ ایمان تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب